ڈھکاں والا، بہڑ، شکلی والا۔ صحیح۔ گولیاں والا۔ اچھا۔ کیر، ایتھے جٹو والا۔ ایتھے کھوہ وگدے سن؟ ایتھے ہی کھوہ سی۔ اسیں ہن موج لیندے آں، اودوں تے اساں پٹھے کتری دے ساں۔ اچھا، ہتھاں دے نال؟ ہاں۔ صحیح اے، تسیں تے صحیح زمیندارا کیتا فیر اصل۔ تے ویاہ شادیاں ویکھیاں تسیں اودوں؟ ہور۔ تہاڈا ویاہ کدوں ہویا سی؟ میرا ویاہ سکھاں دے ہوندیاں ہویا۔ اچھا، 47 توں پہلے؟ ہاں، تاں ہی میرا بچہ ہویا سی تے۔ اچھا، بچہ وی سی اودوں؟ ہاں۔ کتھے، کیہڑے پنڈ شادی ہوئی سی؟ ٹوبہ ٹیک سنگھ۔ جدوں کڑیاں فیر مار مار کے کھوہاں چھالاں۔ کھوہ بھریا گیا۔ ساڈے پنڈ دی کڑی نوں، سندر سنگھ دی دھی۔ سندر سنگھ دی دھی؟ ہور وی بچیاں ہوندیاں اڈو اڈ۔ اس مڈماں والے جائیداد نوں دتی۔ اوہ کڑی پچھے سی، اس وقت مینوں کڑیال چھڈ گیا۔ اوہ چھڈ گیا۔ اسیں کمپے چھڈ آئے۔ اچھا، کڑی نوں؟ ہاں، بابا ساڈا۔ اچھا۔ ساڈے پیو دا بھرا۔ کڑیال اوہ چھڈ کے آئے اوتھے اوہنوں؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے بزرگو؟ خیر اے جی، خیر۔ کی نام اے اپنا؟ محمد شریف۔ محمد، تہاڈا بزرگو کی نام اے؟ محمد شریف۔ محمد شریف۔ آہ محمد صدیق اے تے محمد شریف۔ اچھا، محمد صدیق، محمد شریف۔ تہاڈے والد صاحب دا کی نام سی؟ چودھری محمد حسین۔ محمد حسین۔ تے دادا جی دا؟ مند بخش۔ مند بخش۔ صحیح ہو گیا۔ کیہڑی قوم اے اپنی؟ ملک۔ اچھا، دونے بھائی نیں؟ دوویں بھرا نیں۔ ایہہ وڈا، اوہ نکا۔ بزرگو، کنی عمر اے اپنی؟ میری عمر ہووے گی 100 کو سال۔ اچھا، 100 سال۔ جدوں 47 دی ونڈ ہوئی اے، ہاں، اودوں کنی عمر سی اپنی؟ اودوں ہے 25-26 سال۔ 25-26 سال۔ صحیح ہو گیا۔ ایہہ کیہڑا پنڈ اے جتھے بیٹھے ہو؟ کڑیال۔ کڑیال۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے نیں؟ گرمولا۔ ہاں جی۔ ساہوکے۔ کھارا۔ ہاں جی۔ تے کلکے۔ صحیح۔ ٹھٹھہ مانکلا۔ صحیح ہو گیا۔ جھبڑ۔ ایہدا ضلع گوجرانوالہ؟ ہاں، سارے۔ صحیح ہو گیا۔ پرانیاں گلاں پچھنیاں تہاڈی جوانی دے بارے دیاں۔ ایتھے 47 توں پہلے کیہڑے کیہڑے لوک رہندے سی ایہہ پنڈ دے وچ؟ سکھ، کھتری، مسلمان۔ اچھا۔ جٹ، گھمیار۔ اچھا، سارے رہندے سن۔ ہاں۔ کیہڑا کیہڑا لمبڑدار سی پنڈ دا؟ اندر سنگھ دا پتہ اے۔ ہاں جی۔ توں دسو نا شریف۔ تہاڈے پتی دا جوالا سنگھ لمبڑدار سی۔ ساڈی پتی دا لمبڑدار کیہڑا لمبڑدار؟ جوالا سی کہ؟ جوالا سی۔ اوہ ساڈے گھر دے نال ہی۔ جوالا سنگھ سی؟ اچھا، تہاڈی پتی دے سن؟ ہاں۔ پنج لمبڑدار سن، اوہ ناں بھل گئے نیں۔ اچھا بزرگو، تسیں سکول پڑھدے رہے ہو؟ میں پنج کو جماعتاں پڑھیا ساں۔ اچھا۔ فیر میرے توں اٹھا لیا، کم کر۔ سکول کتھے پڑھن جاندے سی؟ پنڈ دے وچ سی۔ کیہڑا کیہڑا ماسٹر پڑھاؤندا سی تہانوں؟ ماسٹراں دے ناں کتھوں؟ دسو نا نام۔ اک سپورن سنگھ۔ ہاں جی؟ آہ، سپورن سنگھ۔ کپور سنگھ؟ اوہ ملیا سی مینوں امرتسر۔ سپورن سنگھ۔ آؤندیاں۔ صحیح ہو گیا۔ اک مسلمان سی نعمت شاہ۔ نعمت شاہ۔ نعمت شاہ۔ بزرگو، مینوں ایہہ دسو، جدوں ایتھے میلہ شیلہ لگدا سی وساکھی دا، کی کجھ ہوندا سی؟ گھول شول وی ہوندے سی، کبڈی شبڈی وی ہوندی سی؟ ہاں، ہوندی سب کجھ۔ تسیں کھیلدے رہے ہو کبڈی اپنے دور چ؟ میں کبڈی، میں کم نہیں کرے۔ کتھے ڈیرا ہوندا سی اپنا؟ ڈیرا سی زمین، ڈھکاں والا ڈیرا، ایتھوں دور اے۔ اچھا، ڈھکاں والا ڈیرا۔ تے نال سکھاں دے کیہڑے کیہڑے ڈیرے سن؟ سارے دوالے سکھاں دے سن۔ ایہہ ڈھکاں والا، بہڑ، شکلی والا۔ صحیح۔ گولیاں والا۔ اچھا۔ کیر، ایتھے جٹو والا۔ ایتھے کھوہ وگدے سن؟ ایتھے ہی کھوہ سی۔ اسیں ہن موج لیندے آں، اودوں ایس طرح پٹے کتری دے سن۔ اچھا، ہتھاں دے نال؟ ہاں۔ صحیح اے، تسیں تے صحیح زمیندارا کیتا فیر اصل۔ ہن تے مشینی اے۔ ہاں، ہن تے ویکھو جی، ٹھیکے دی زمیناں ہوندیاں نیں، گھاٹا ودھ۔ جیہڑا کم اساں کیتا اے نا، اوہ تسیں نئیں کر سکدے او۔ صحیح گل۔ پھلے واہنے، 8 وجے جانے تے 4 وجے چھڈنے۔ ساری دیہاڑی 12 وجے صرف ڈھگیاں نوں پانی لانا تے روٹی کھانی، فیر جو لینے۔ کنی واہی سی پیلیاں دی؟ بھائی، اسیں 40 پیلیاں اوتھے سن، 10 پیلیاں، 52 کو پیلیاں۔ اچھا، 52 پیلیاں ساریاں پھلیاں دے نال ای گاہنیاں؟ نئیں نئیں، کجھ کسے نوں دیندے سن وچوں دے۔ اچھا اچھا۔ نئیں، واہی تے فیر پھلیاں دی تے ہلاں دی سی نا، ڈھگیاں دی۔ ہاں، ڈھگیاں دی۔ مونجی شونجی لگدی سی اودوں؟ اودوں کھان لئی کلا لا رہیا سی، ہن تے مونجی ای مونجی ہوندی اے۔ اچھا، ہن اودوں کپاہ لگدی سی، کپاہ؟ کپاہ نئیں، ہاں، ہوندی اے جی، تھوڑی ہوندی اے۔ کیہڑے کیہڑیاں فصلاں سی ایتھے؟ کیہڑی کیہڑی فصل لگدی سی؟ اودوں کوئی مکئی دا کلا بیج لیا یا وگھا بیج لیا تے کلا ڈیڑھ مونجی۔ باقی کنک ای؟ ہاں۔ کماد وی بیجدے رہے او؟ کماد بڑا لاندے رہے۔ اچھا۔ ایسے وی چھ پیلیاں لانیاں، لنڈی وی 14-15 لانیاں، کوئی مزارعاں، کوئی میں۔ صحیح ہو گیا۔ ایتھوں دا چودھری کیہڑا سی پنڈ دا سکھ؟ سندر سنگھ۔ سندر سنگھ۔ ہاں۔ واہوا زمین بھانڈے والا سی؟ نئیں، زمین پوری سی، چودھری سی۔ اچھا، چودھری سی۔ مربع زمین دی ساری۔ اچھا اچھا، اوہدی گل بات سی پنڈ دے وچ؟ ہاں۔ مندے سی لوک؟ ہن تے ہر بندہ تھانے لگا جاندا، اودوں تاں کلا ای جاندا سی۔ اچھا۔ بیٹھو۔ اودوں تھانہ کتھے سی تہاڈا؟ ایہہ نوشہرہ ای۔ نوشہرے دا اے۔ صحیح ہو گیا۔ تے زمین والا کیہڑا بندہ سی زیادہ؟ زمین ایتھے پوری سی۔ 2 مربعیاں توں کوئی ودھیا نئیں۔ اچھا، 2 مربع۔ اسیں بڑے وانگے 52 پیلیاں نیں۔ اچھا۔ تھوڑی تھوڑی زمین سی۔ تہاڈیاں اودوں 52 پیلیاں سی؟ ہاں۔ صحیح ہو گیا۔ تے ویاہ شادیاں ویکھیاں تسیں اودوں؟ ہور۔ تہاڈا ویاہ کدوں ہویا سی؟ میرا ویاہ سکھاں دے ہوندیاں ہویا۔ اچھا، 47 توں پہلے؟ ہاں۔ تاں ای میرا بچہ ہویا سی تے۔ اچھا، بچہ وی سی اودوں؟ ہاں۔ کتھے، کیہڑے پنڈ شادی ہوئی سی؟ ٹوبہ ٹیک سنگھ۔ اچھا، ٹوبہ ٹیک سنگھ۔ اوہ تاں پراں 8-10 کوہ پنڈ اے، لامے۔ کون سی اوتھے، تہاڈی رشتے داری سی پہلے؟ نہ، کوئی رشتے داری نئیں۔ کیویں رشتہ ہو گیا اینی دور؟ ایویں۔ اوہ وی بڑا دلیر، اکو اک اوہدی دھی، اوہ مراثی نوں آکھیا میری دھی دا ساک کر آ۔ اچھا۔ اوہ منگوکے آیا، ویکھ کے آیا سی منڈا۔ اچھا۔ اوہ منڈا اوہدے نال منگیا گیا۔ فیر ایتھے ساڈے مراثیاں کول آیا۔ اچھا۔ اوہناں آکھیا ایتھے کر جا۔ اودوں مراثی کردے سن رشتہ؟ ہاں۔ بندے آپ نئیں سی ویکھن جاندے؟ آپ تے فیر ویکھے پہلاں، اوہدا میرا نئیں کسے ویکھیا۔ اچھا۔ صرف اوہ مراثی کلا ای آیا۔ مراثی ویکھ کے چلا گیا؟ چلا گیا۔ تے 8 سال نہ اوہ آیا نہ اسیں گئے۔ منگنی رہی 8 سال؟ ہاں۔ اوہ ساڈا پیو گیا، اوہ ساڈے کول ایویں نہ کر کے آیا ہووے۔ اچھا۔ فیر اوہ نال دا چک، رات نوں فیر ایہہ گھس گیا۔ ایسی تھوڑا جیہا پیندا میل کوئی۔ اوہ آکھن توں رہو ایتھے۔ ایہہ آہندا میں ٹر جانا۔ آہندا نہ، آہ اوہناں دی زمین اے تے وڈے نوں نئیں چاہیدا۔ وڈے فیر اٹھ کے آیا۔ اوہ مراثی قدرتی جے ہوندا سی، اوہ سنجان لیا۔ اچھا۔ ہور تاں کسے ویکھیا ای نئیں سی نا۔ ویاہ ہو گیا اوتھے؟ ہاں۔ کیویں گئی برات اینی دور؟ ایتھوں گئی فاروق آباد۔ ہاں۔ گڈی بیٹھے تے ٹوبے ایڈوانس سٹیشن، کٹیالہ سٹیشن تے اوتھے جا اترے۔ اچھا۔ اوہناں کول گھوڑی شوڑی، کوئی ہور جیہڑی شے، اوہ معمولی، ہن تے ہر گھر سکوٹر کھڑے۔ اچھا۔ کنی کو جنج سی؟ جنج ہوواں گے کوئی 40-45 بندے۔ شیروانی پائی سی؟ شیروانی پائی سی؟ ایہو کپڑے۔ دھوتی قمیض؟ ہاں۔ شلوار تے پائی ای نئیں جمے۔ اچھا، ساری عمر نئیں شلوار پائی۔ صحیح ہو گیا، بڑی گل اے۔ تے کنے دن لگ گئے سی اوتھوں واپسی چ؟ اک دن گئے ساں۔ ہاں جی۔ دو راتاں رہے ساں، تیجے دن آ گئے۔ صحیح ہو گیا۔ ایہدا مطلب تہاڈے سسرال جیہڑے نیں اوتھے نیں، ٹوبے ٹیک سنگھ۔ پچھوں سیالکوٹ دے نیں۔ سیالکوٹ دے نیں پچھوں؟ آہ، اوتھے زمین لئی سن۔ اچھا، اچھا، اچھا۔ تے سکھ جدوں ایتھوں گئے نیں، سکھ، اوہ تہانوں چیتا پوری گل بات دا کہ کی کی ہویا سی ایتھے؟ اوہ ساڈے پیو نوں آہندے ہوندے سن، ایتھے بہنا، سکھ ہو۔ ایہہ کہن میں ٹھیک ہاں۔ تے جدن گئے بڑے طریقے نال بولے۔ ایہہ لوک اپنا سامان سمون لے کے گئے نیں ایتھوں، کوئی وڈھ ٹک تے نہیں ہوئی اوہناں دی؟ اوہ تے پٹھے بیجدے سن آن کے فاروق آبادوں کمپنی چوں۔ اوہناں نوں کوئی پتہ سی ایس طرح ہو جانا؟ مال نوں پٹھے پوانے، رات نوں گھوڑیاں تے فیر ٹر جانا فاروق آباد۔ ایہہ تے کسے نوں پتہ ہی نہیں سی نا۔ ایسا وی راج، ایہہ جیہے راج کوئی بدلے گئے، بھرے بھرائے مکان چھڈ گئے۔ صحیح ہو گیا۔ دن نوں نکلے کہ رات نوں نکلے سی اوہ ایتھوں؟ دنے نکلے سن۔ نال دے پنڈاں دے وچوں حملہ تے نہیں کیتا کسے نے اوہناں اتے؟ کسے نے نہیں اوہناں تنگ کیتا۔ آرام نال ہی گئے نیں؟ آرام نال۔ مینوں پتہ لگا سی پنڈ دے وچ سکھ مارے وی سن۔ اک ماریا سن ایتھے، آہ ساڈے نال ہی۔ اوہ رات نوں اپنا مال لین آئے۔ دوجے لے گئے، اوہ وی لے گیا۔ اوہدی گھوڑی دے پیسے پوسے دھرے سن تے اوہ کسے کھول لئی پیٹی پیسے والی۔ اوہ فیر سکھ آہندے نیں، چلو پنڈ ماریے۔ اوہ وڈیاں بندیاں آکھیا، نہ، کسے دا کوئی گناہ نہیں۔ اوہ سکھ اوہنوں ڈک لئے، اج نواں پنڈ، نہ جا، اج نہ پنڈ جا۔ اوہ فیر ساڈے پیو نوں ملٹری لے گئی سی پھڑ کے۔ جیہڑا بندہ وی چودھری حسین سددا اے۔ اچھا۔ تے آؤندے تے اوہ مرضی نال سن۔ اوہناں کہیا، اج نہ جا۔ اوہنوں، آہ مجھاں پیا چوندا سی۔ آہ جیہڑی حویلی اے نا، ہاں جی۔ ایہہ مجھاں پیا چو، ایہنوں آہندا، اندر مینوں لکا۔ اوہ کہندا، ساڈے پیو نوں لے گئی اے، تے توں نکل جا۔ اوہ وچارا ایتھے ہی بہہ گیا کسے دیوار تے، کھنگیاں پا کے وڑ گئے، پکڑ لیا۔ تسی بیٹھا رہن دیو۔ اوہنوں فیر ملٹری والے آہندے نیں، کیہنوں ملنا؟ اکھے چودھری حسین نوں ملنا۔ اوہ ملٹری پھڑیا جو آیا، اوہ کہندا، من لے رب مل گیا۔ صحیح۔ میرے وس کجھ نہیں۔ ٹھیک ہو گیا۔ تے سامان سمون اوہناں دا گھر چھڈ کے بھرے چھڈ گئے سن اوہ۔ اوہ فیر نال دے پنڈاں نے آ کے لٹیا؟ کاہدے دے، مہاجراں لے آئے نیں، لاہندے پنڈاں لٹن دیندے نیں۔ اچھا، مہاجراں نوں دتا سارا؟ جیہڑا ڈنگر سی اوہ وی۔ اڈو اڈ مکاناں ہی وڑدے گئے۔ ہن ایتھے کیہڑے کیہڑے علاقے توں لوک آ کے آباد ہوئے نیں؟ ایتھے سارے علاقے نیں، بلوچ نیں، ارائیں نیں، پنڈاں دے نہیں پتہ۔ اچھا، بلوچ تے ارائیں بیٹھے نیں؟ ہاں، ہور وی ہے نیں۔ اچھا۔ آہ شیرے کوٹلے اٹھیا سی، اوہدے کول توپ وی سی۔ اوہ جیہڑے نال سن نا بدمعاش، اوہ پنڈاں چ لٹن۔ اوہ تھانے آن کے اطلاع دتی، ایہہ گئے پولیس والے۔ اوہناں دی وی توپ اوہناں دی چل گئی تے کڑیاں فیر مار مار کے کھوہاں چھالاں۔ کھوہ بھریا گیا۔ ساڈے پنڈ دی اک کڑی نوں سندر سنگھ دی دھی۔ سندر سنگھ دی دھی؟ آہ، ہور وی بچیاں ہونگیاں اڈو اڈ۔ اس مڑماں والے جائیداد نوں دتی۔ اوہ کڑی پچھے، اوہ کہندا، مینوں کڑیال چھڈ دیو۔ اوہ چھڈ گئے۔ اسیں کمپے چھڈ آئے۔ اچھا، کڑی نوں؟ ہاں، بابا ساڈا۔ اچھا۔ ساڈے پیو دا بھرا۔ کڑیال اوہ چھڈ کے آئے اوتھے اوہنوں؟ فاروق آباد۔ صحیح ہو گیا۔ اوہ کہندے اوہدا واہوا جتھا سی جیہڑا اوہدا لنگھیا ایتھوں۔ اوہ مر گیا جتھے رات جنگ ہو گیا، خبر کدھر کدھر کو گیا۔ آپ تے اوہ کہندے چلا گیا سی پہلوں ہی۔ آپ پہلاں ٹر گیا۔ مرے دی عوام نال جیہڑی اوہنوں اوہدے سہارے تے شیرے کوٹ اوہ آپ رہیا سی۔ اس کنبہ سارا کر چھڈیا۔ شیرے کوٹلی آپ نال سی جتھے دے۔ اچھا، نال سی۔ کئی لوک کہندے نیں جی پہلوں چلا گیا سی اوہ چھڈ کے۔ اوہدے کنبہ وی ٹر گیا۔ اوہدے ووٹاں تے کھلوندا سی، اوہ جاندا سی۔ صحیح ہو گیا بزرگو۔